بڑی پکی بلی۔ بئی اوہنے جگہ نہیں دسی استاد، پٹ کے مرو۔ استاد جی، بلی سیگی میری، چار لتاں، اوئے! اوہ فیر پھڑ لئی او۔ اوئے، کنے پھڑ لئی ہن؟ استاد جی مشہور ہو گئے نا، کریکٹر ہو گیا۔ اوئے چل۔ چار دناں دا ہائے۔ پیار ربا، بڑی لمبی جدائی، لمبی جدائی۔ ٹیرے میاؤ، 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 میاؤ۔ بلی جو آئی تیری یاد واپس آئی، ہائے۔ اچھا، ویسے جی سر۔ ہن ایتھے خوشی کریے کہ ماتم کریے وی جیہڑی واپس آئی اے؟ فیصل رامے صاحب دی بلی واپس آ گئی اے جی۔ ایہہ فون آیا سانوں رات دے 3 وجے۔ اوئے۔ ایہہ کھیڈن ڈئی آ، اوہ دیکھو، کھان ڈئی آ، اوہ دیکھو۔ ماشاءاللہ استاد جی۔ ایہہ دیکھو ذرا، ویکھو، ویکھ رہے؟ اوئے لڑو نہ اوئے۔ ہیں؟ استاد جی۔ بڑی خوشی ہوئی، یقین کرو، بلی واپس آ گئی۔ استاد جی، جیہڑا تہاڈے متھے تے ایہنے چھچھڑا لاتا نا، میرا مطلب جیہڑا داغ لاتا۔ غلطیاں ہر بلی کول ہو جاندیاں نیں۔ جی استاد جی۔ بلی غلطی دا چھچھڑا استاد جی۔ پتلا ہوندا اے۔ استاد جی، بلی دے حساب نال تے چھچھڑا ای بننا اوہدا۔ نہیں تے اوہ گئی سی، آ گئی، بے زبان جانور اے، آ گئی واپس۔ بے زبان؟ آہو۔ ایہہ بے زبان آ، گئی کلی آ، نال دو بلونگڑے لے کے آئی اے۔ اوہنے تہانوں زبان کھولن دے قابل نہیں چھڈیا، ایسی بے زبان آ اوہ۔ نہیں تے بلونگڑے کتھوں آ گئے اوہدے دو؟ اوہنوں پچھیا نہیں؟ اوہدے ای سیگے استاد جی، ماشاءاللہ، بڑے یعنی کہ خوبصورت لگدے۔ لو جی، ایہہ غیرت دا مقام چیک کر۔ استاد جی، اوہ تے کسے دے ہتھ نہیں سی آندی۔ تے آئی کہ نہیں فیر؟ اور ہتھ آ کے فیر آئی کہ نہیں؟ پہلے ہتھ آئی، فیر واپس آئی۔ کیوں؟ یار وکی، گئی کلی آ۔ ہاں جی استاد جی۔ تے آئی دو بلونگڑے لے کے۔ استاد جی، میں تہانوں کہیا نہیں سی کچھ بن کے آئے گی، ماں بن کے آئی۔ یار، ایہہ کون آ؟ یار تینوں کی مسئلہ یار؟ استاد جی۔ یار، تسی گل ہے نا جیہڑی کرنی چاہ رہے ہو نا، اوہ میرے نال کھل کے کرو۔ کی، کی؟ کھل کے کی؟ پتہ نہیں کیہڑی یار تسی گل لے کے، میری بلی سی چار لتاں والی۔ فور لیگ، چار لتاں والی بلی۔ او بھائی جی، کہندے نیں جدوں بلی جوان ہو جائے، لتاں چار کر لینیاں چاہیدیاں نیں۔ استاد جی، مثال ہیگی کہ دو لتاں والے دا بندہ پیرا نہیں دے سکدا، ایہدیاں تے چار آ۔ ہاں جی، اوہ گانا نہیں سنیا، لتاں چار نہ کریں وے۔ اوئے ہوئے۔ مر جانیا۔ بلی بلی تے پؤ پچھتاؤنا۔ اوئے ہوئے۔ استاد جی، بیسک طور تے نا ساڈی لڑائی رہندی سی میاں بیوی دی آپس دے وچ۔ اچھا۔ اوہ میں بڑے شوق دے نال رکھی سی تے اوہ وک وی رہی سیگی۔ اک دوست سیگا۔ اوئے، کیہڑا خاندان اپنی بلی ویچ وی دیندا؟ استاد جی، خدا دی۔ 20,000 دی وک رہی سی بلی۔ کنے دی؟ 20,000 دی۔ 20,000 واری میں تینوں گل سمجھائی اے کہ بندیاں دی کرن والی گل نہیں ہیگی جیہڑی توں کر رہیا توں۔ کیہڑا؟ کوئی شرم کرو۔ فیصل۔ تے جانور ویچدے نہیں لوک، بکرے نہیں ویچدے، بکریاں نہیں ویچدے۔ میری گل سن، جیہڑی چیز پیار نال پالی ہووے، اوہدے نال پورا گھر چ رہندی ہووے، اوہ استاد جی۔ انج نہیں اوہدے نال کریدا وی اوہنوں ویچ دیو۔ خدا دی۔ میں وی کہواں ایہنوں دکھ کیوں نہیں ہون ڈیا؟ بھاجی، ایہہ ادھا گھنٹہ نہ کسے دی بلی آوے تے اوہ تاں مرن والا ہو جاندا۔ اللہ معاف، استاد جی، جان تے بن جاندی۔ 4 دن بعد آ گئی۔ فیصل صاحب، گل ایہہ ہے کہ تسی بھاویں نہیں محسوس کر رہے، ٹھیک ہے، تسی اپنے دل نوں سمجھا لیا، لیکن دنیا دا میوں نہیں پھڑ لینا تسی۔ اوئے ہوئے۔ تسی نا، اصل چ نا تہاڈا اوہ میوں کالا کر گئی اے۔ تہاڈی پورے خاندان چ میوں میوں ہو گئی۔ یار، اک پروفیشنل بزنس اے اینیملز رکھنا، گھر دے وچ پیٹ رکھنا۔ یار، اینی کو ملز گل آ صرف۔ اینیملز وی ہووے نا تے کوئی مسئلہ نہیں۔ اینیمل، اونیمل، اونومل، تے ایہہ تے اینیملز ہوئی پئی چنگی بھلی۔ جدوں ویچن دی گل کیتی نا استاد جی اسی، ہاں۔ تے شام نوں ہی غائب ہو گئی بلی۔ اوہنے استاد جی کتے نا سن لیا۔ کی؟ کہ مینوں ویچن لگے۔ اوہنے کہیا وی ایہدے نالوں میں وکاں۔ اوہ ویکھو ستی، اوئے اوہ لمے پئی وی اکھاں ویکھ کداں کر رہی۔ استاد جی۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ عشق دیاں خماریاں نیں استاد جی۔ او یار، کیہڑا عشق یار، کوئی گل کرن والی کریا کرو یار۔ ویکھ تے اکھاں تے ویکھ۔ استاد جی ویکھو مان۔ اوہ کی لاڈیاں کر رہی۔ بیٹھی ویکھ کداں ای۔ اوئے ہوئے۔ اوہنوں سب کچھ یاد آ رہیا۔ استاد جی۔ کی یاد آ رہیا اوہنوں؟ ہیں؟ یار، کی پتہ کتھے سی ہن۔ ایہہ ہن ایہدے پیٹ جیہڑے نیں اوہ وک رہے ہیگے نیں 8-8 ہزار روپے دے۔ اچھا، کیسا مطمئن نیں۔ مطمئن استاد جی۔ کہ اوہ پتہ نہیں کتھوں گئی، کتھوں لے کے آئی بچے، کیہدے اوہ بچے نیں۔ کیہدے بچے نیں؟ ویچن دی پئی۔ بلی دے بچے نیں۔ تے اگوں اوہ جیہڑا ایہدا پیو جیہڑا ایہناں دا۔ استاد جی اندروں خوش نیں کہ جیہڑا اوہدا سامان سمون بنایا سی، اوہ بچ گیا۔ گل نہیں سمجھے؟ سامان مطلب کیہڑا؟ بلی دا، مطلب کہ۔ کوئی پٹا، کوئی پٹا، کوئی چھچھڑے، کوئی زنجیری، کوئی پیالہ۔ ہن اوہ بڑا پیار نال استاد جی اوہنوں پنجرے چ رکھیا سی، کیج دے وچ۔ نہیں، جے پنجرے چ رکھی ہوندی نا فیصل صاحب، اوہ کدی وی نہ جاندی۔ تسی بلیاں دی حفاظت نہیں کر سکدے۔ نہیں۔ کیوں؟ ایہہ اللہ ہی ہدایت دیوے۔ تسی نہیں بلیاں دی حفاظت کر سکدے۔ اج کل دی بلیاں، تہانوں پتہ وی نہیں ہوندا، تسی ستے آ، اوہ پچھلے کمرے دے وچ بیگو تے لائیو آئیاں ہوندیاں۔ تہانوں کی پتہ اوہنوں؟ کیہڑی بلی بھائی لائیو آندی، کیہڑی بلی؟ فیصل صاحب، اوہنوں کنے کنے اوہنوں کال تے لیا اے، اوہنے کینوں کینوں کال تے لیا اے؟ تہانوں پتہ اس گل دا؟ کنے کو فالوورز نیں اوہدے، تہانوں پتہ ہی نہیں تہاڈیاں بلیاں کر کی رہیاں اج کل۔ تسی اج تک اوہدی فرینڈز لسٹ جیہڑی ہوندی اے، چیک کیتی اے؟ دسو سچ۔ بلی دی کیہڑی فرینڈ؟ لو۔ اوہ دوڑی نہیں استاد۔ کئی بلیاں میں دیکھیاں نقاب کر کے وی بیٹھیاں ہوندیاں۔ استاد جی، بغیر فرینڈ توں بلی دوڑ ہی نہیں سکدی۔ جاؤ۔ پتہ نہیں کنے کنے لائک کیتا اوہنوں۔ پر نا اج کل ایداں دا حساب آ بئی تسی کوئی 20، 30، 50 ہزار روپے دے چھچھڑے سینڈ کر دیو۔ لو۔ بلی تہاڈی۔ تسی چھچھڑیاں نال ڈائمنڈ لا کے مارو ذرا اوہنوں۔ نہیں نہیں استاد جی، اوہدے چار بچے، بچے بہت ہن، اک ویچیا 8000 روپے دا۔ ہیں؟ 8-8 ہزار روپے دے بچے وکدے ای اوہدے۔ اوہ تینوں تدی مامیاں مامیاں کر رہے سی اوتھے۔ ہاں جی۔ استاد جی نے ویچ کے، ہن تسی گل نہیں سمجھے، ویچ کے سچے ہونا اوہ، اک شکل تے ہے ہی نہیں اوہ۔ لوکی پچھن گے نا بئی آہ کداں دا تے آہ کدے تے گیا، اوہ کدے تے گیا۔ تے ہن ویچ رہے وچوں۔ کہ لہدا لہدا چلے جان۔ لہدا لہدا چلے۔ اکٹھے ہون نا تے لوکی، اسی پھڑے نہ جائیے۔ پھڑے نہ جائیے۔ ایہہ کی؟ ایہہ سی استاد جی۔ تسی نا بلی دے کردار تے نا پردہ پا رہے ہو۔ ایہہ استاد جی ہن کوئی خاندان دا بلا ہی اے جیہڑا قربانی دے گا۔ باہروں کسے بلے نے حامی نہیں جے بھرنی۔ بلونگڑے والی کون استاد جی، کیہڑا، دسو مینوں؟ آہو یار، صحیح گل آ۔ اگلا بلا کہہ دیوے، بھائی میں بلونگڑا نہیں نال لینا فیر۔ کوئی کسے دے بلونگڑے پالدا استاد جی؟ جے اوہ ویچ دینے 8-8 ہزار دے۔ ایہہ گل اگے دسو کہ جتھے بلی جانی اگوں، جیہڑی اسی ویچے آ۔ کہ اسی ایہدے بلونگڑے ویچے۔ اسی بلونگڑے، دسو۔ نالے اوہ ویچن دے گی؟ اوہنوں بھاجی، اوہ جیہدے ہے نیں، پتہ نہیں اوہ کنا کو اوہناں پیار کر، اوہدی نشانی آ۔ لاتوں ہی لاتوں میں اشارے ہو گئے، ہم تمہارے تم ہمارے ہو گئے۔ ہاں جی۔ بلی باہر دی چنگی لگدی۔ ہائے ہائے ہائے، استاد جی۔ اوہ باہر دی۔ تہاڈی خدا دی قسم استاد جی، میں لکھ روپے دی گل کیتی۔ بلی اپنی کدی وی چنگی نہیں لگی۔ 10,000 دی۔ حالانکہ اپنے گھر وی بلی ہوندی۔ گھر دی بلی میاؤں۔ گھر دی بلی چوں نخرے ہوندے ہی نہیں۔ استاد جی، جیہڑی باہر دی۔ باہر دیاں بلیاں نخرے، اوہ بیٹھی ویکھ، توں بیٹھی ویکھ۔ استاد جی، او میریا مولا۔ بیٹھی ویکھ، آپے ہی باہر دے بلیاں نے مرنا، ویکھ اوہدیاں اداواں تے ویکھ۔ او یار، اسی جو شیمپو نال نہوائی دا سی ڈیلی۔ اوہنوں؟ ہاں۔ استاد جی، باہر دی بلی دی گل ہی ہور۔ اپنی بلی وچاری گھر اٹھی، میاؤ۔ باہر دی بلی استاد جی بھروٹے چک کے، میاؤ۔ مر جاندا بلا استاد جی ویکھ کے۔ استاد جی، تسی ایہناں دا گھر دیکھیا؟ ہاں۔ پٹ کے مر گئے ایہناں نوں۔ ایہناں دے پردے ہیگے 4 انچی دے استاد جی، سنگل it they بنے۔ اوہ جدوں انج کر کے لنگھدے سی نا، دوویں جڑدے سی آپس چ، بلا تے بلی۔ اگر ایہی پردے تھوڑے کھلے ہوندے تے بھائی فاصلہ ہوندا تے کدی گل ہونی ہی نہیں سی۔ تے ہن اوہ پردہ رہیا ہی نہیں۔ اوہ پردہ رہیا نہیں استاد جی۔ 4 انچی دے پردے۔ 4 انچ وی وچوں بالکل انچ ختم ہو گئے تے نال جڑ گئے۔ ہائے ہائے۔ نہیں، ہن میں بلی ویچنی اے، میں رکھنی نہیں گھر۔ یار، ہن وکنی آ اوہ۔ ہن گھر دوجا آپشن تے ختم ہو گیا۔ گھر رکھن والی تے ہے ہی نہیں اوہ۔ پہلے رکھ کے کی کر لیا تسی؟ اوہ رکھن والی گھر یار، گھر پالتو بلی آ۔ نہیں نہیں، ہن میرے کول نا افورڈ نہیں ہوندی، کیونکہ ٹائم ہی نہیں دتا جاندا۔ ہن ہونی وی نہیں۔ ہن کتھے ہونی استاد جی؟ ہن نہیں ہونی بھائی۔ اب چلو اوہ نال چار بلونگڑے نیں، ہن پرائی لات تے نہیں پالی جاندی۔ ہائے۔ پتہ نہیں کیہدے آ۔ نہیں نہیں استاد جی، اوہدے ہی نیں، بلی دے ہی نیں۔ اوئے اگوں کیہدے نیں؟ اگوں جیہدے، اگوں ساڈے نیں۔ ہیں؟ ہن شناختی کارڈ بندا کمپیوٹرائز۔ کیہدے ناں تے بناؤ گے ایہناں دے؟ کیہدے کھاتے پانے جی؟ بلی دا شناختی کارڈ کدوں بندا یار؟ چار لتاں والی بلی گھروں نس سکدی۔ اوئے چار لتاں والی بلی سی تے یار، ایہنوں نہیں سمجھ آؤنی۔ تہانوں نہیں آن ڈئی سمجھ مینوں، تسی گل پتہ نہیں کدھر دی کدھر توری جان یار، اوہناں نوں تے آؤندا ہی نا جیہڑے ویکھن۔ نہیں، تسی گل غلط تورن ڈئے ہیگے او یار، ایہہ غلط گل ہیگی۔ یار، ویسے گئی کداں ہونی آ، توں حساب لا۔ کس طریقے نال گئی ہونی؟ ایہہ کتھے سی اودوں؟ استاد جی، گھرے ہی سی۔ فیر؟ اوہنے کتے ایہناں نوں نا نیند دیاں گولیاں دتیاں پہلے۔ اوہ پہلے وی کتے دیندی رہی اے تے بگانیاں کندھاں ٹپدی رہی اے، ایہناں نوں سمجھ نہیں آئی۔ یار، ایہہ رانگ گل ہیگی، ایہہ غلط گل، ایہہ غلط گل۔ جیہڑا اوہ تہانوں پہلے ایہہ غلط گل۔ اوہ نیند دیاں گولیاں دیندی رہی آ، اودن وی اوہدا ذہن بنیا، اوہنے کہیا میں پہلے نیند دیاں گولیاں دیواں۔ میرے استاد جی، 900 روپے دا آندا سی اوہدا، اوہ بسکٹاں دا پیکٹ جیہڑا کھاندی سی اوہ خوراک۔ ہاں، تے توں اوہنوں کھواؤندا پیار نال رہیا نا۔ سیانے کہندے نیں، کی کہندے نیں؟ کھواؤ۔ کھواؤ اپنا استاد جی نواباں دی طرح تے گھورو قصاباں دی طرح۔ ہاں۔ قصائیاں وانگوں۔ بھا جی، میں کتا وی رکھیا سی، جرمن شیفرڈ رکھیا، فیر ایہہ K2 جیہڑا اپنا، اوہ میں رکھیا۔ بیگانہ کتا، لو۔ اک اوہ کٹو سی۔ غیر محرم کتا گھر چ رکھیا استاد جی۔ بلیاں تے وگڑنیاں ای استاد جی۔ ممتا ویچ رہیا استاد جی 20,000 چ۔ ایہدے کول ممتا کلکرنی ہوندی نا، اوہ وی ویچ دینی۔ ایہنے وی ویچ دینی۔ اصل چ ایہدی سیل مینی بہت تیز اے استاد جی۔ ہاں جی۔ استاد جی، ایہہ بزنس بہت اچھا جے لیول آ۔ بزنس کہہ رہیا استاد جی، بلی پال کے جوان کر کے نسا دینی، بزنس اے؟ تہاڈا ای ہو سکدا سوہنیا۔ استاد جی، ایہہ وی زیادتی اے جیہڑی کرن ڈئے او تسیں۔ کیہڑی؟ ایہہ نئیں زیادتی؟ کیہڑی زیادتی؟ ایہہ جیہڑا سمجھان ڈئے او۔ زیادتی تے ہو گئی ہن۔ نئیں، ایہہ جیہڑا تسیں مینوں سمجھائی جان، 4 دن ہو گئے۔ اوہ تے زیادتی نال لئی پھردی۔ ویچ دیو ویسے بہتر آ۔ کی جواب دیو گے کہ کیہڑا تہاڈا پیو سی یا کی ہویا سی؟ ایہہ بہتر آ استاد جی۔ بلی دے وی حق چ بہتر آ تے ایہناں دے وی۔ طوطے رکھے آسٹریلین، اوہ وی ویچدا واں میں، اگوں کتے رکھے نیں۔ ایہہ ہن تسیں نا درخواست واپس لے لو جیہڑی تھانے دتی سی نا استاد جی، اوہ ایہناں نوں۔ آہو۔ کاہتوں، کیہڑی درخواست؟ دسو کہ آ گئی اے، بس ٹھیک اے۔ نئیں، نئیں، رہن دے ہالے۔ نئیں، نئیں، رہن دے ہالے۔ اوہ اگوں فیر 2-4 دن بعد پتا نئیں۔ نئیں استاد جی، پینڈنگ، پینڈنگ جاندی کتے۔ ہیں؟ ہن نئیں کتے جاندی۔ تسیں ہن تھانے جا کے کہنا نا کہ بھا جی، ایہہ جیہڑی اسیں درخواست نئیں دتی جس بلی دی، ہاں۔ اوہ کہے گا، ہاں جی، تسیں کہو جی اوہ فیر دوڑ گئی۔ ہاں، اوہنوں رینیو کر دیو۔ ہاں۔ نئیں، نئیں، ہن اوہنوں پنجرے چ، کیج دے وچ رکھیا، ہن نئیں جاندی کتے وی۔ ہیں؟ سمجھاتا۔ ایہہ تہاڈا بھلیکھا ہو سکدا، شیلا کرن آئی ہووے استاد جی۔ استاد جی، میں تھوڑی جیہی انویسٹمنٹ کرنی جا رہیا میں ایسے کم چ۔ اچھا پتر، گڈیاں دیاں گڈیاں آ کے چھاپا پینا، اوہنے ساریاں بلیاں جتیاں ماردیاں لے کے جانا اوہناں نے۔ انویسٹمنٹ ایہدی۔ ہاں جی۔ ہن سوچ ویکھ اوہدی۔ اوہناں نے استاد جی پوڑی لا کے چھت توں بلیاں کڈھنیاں اوہناں نے۔ ہاں جی۔ انویسٹمنٹ کرنی، توں بے غیرت ہو گیا توں۔ کیہڑی بے غیرتی کیہڑی؟ استاد جی، مرغیاں رکھنیاں میں، بکریاں رکھنیاں نیں، بلیاں رکھنیاں۔ یعنی رکھنیاں ساریاں اوہ چیزاں نیں، ہاں، جیہڑیاں جیہڑیاں کہ فیمیل، فیمیل۔ فیمیل۔ ساڈے حکمران کہن ڈئے نیں کہ مرغیاں رکھو، مرغیاں پالو، آنڈے ویچو، مرغیاں پالو۔ اوہ کہندے دھیان وی رکھو، خالی رکھو ای نہ ایہناں نوں۔ دھیان رکھنا وا، فارم بنانا میں۔ جنیاں اوہناں دیاں بلیاں جاندیاں، ایہناں نے سال چ بنا لینا۔ سچی مچی پریشان سیگا تھوڑا جیہا، بچے the face نئیں دتی گئی، میں اوہ بلی ویچ سرکاری سکولے کرا دے ایہناں نوں، چار آ استاد جی۔ نئیں۔ کیہڑے؟ سرکاری سکولے جانے ہن۔ او یار، اوہ اپنے بچیاں دی گل کرن ڈیا یار۔ اچھا، ایہدے تے ایہدے وی اوتھے جانے استاد جی وچاری دے۔ ایہہ کیہڑا پرائیویٹ پڑھانے ایہناں نے؟ مرغیاں ویچیاں دو، اک بلی ویچی، فیس دے دتی۔ اٹھو بھائی، اسیں تے اپنے ولوں دکھ کرن آئے نیں، کم ای ایہہ اے۔ میرا مولا، کاروباری لوک یار تسیں ماشاءاللہ۔ ہیں؟ یار، کوئی کاروباری اے، مہنا وا، چوری مہنا، یاری مہنا، محنت چ کی مہنا؟ محنت آ۔ چوری مہنا، یاری مہنا، بلی چ کاہدا مہنا استاد جی؟ میرے نال استاد جی پارٹنرشپ پا لو 50%۔ کاہدی؟ توں پا بئی، توں پا۔ استاد جی، تہاڈی۔ نئیں، نئیں، پا، پا لا۔ استاد جی، تہاڈی۔ توں پا، پایا، پایا، کی پایا، پا۔ یار، چھ بلیاں توں پا لا، چھ توں پا لا۔ آہو، چھ چھ 12 تے اٹھ، تسیں 20 پوریاں کرنے آ۔ نئیں، نئیں، میں کاہتوں پاؤنیاں نیں؟ تہاڈیاں ای اگلے نے پا لینیاں۔ سدھیاں پدھریاں۔ نئیں استاد جی، تسیں کر لو ہاں نال میرے بزنس، میرا ہتھ وٹا لو۔ معافی دیوے۔ ہتھ وٹا لو استاد جی۔ نہ، میں مار نہ جاواں۔ توبہ سو، کداں دی بے غیرتی والی گل کرنا توں۔ توں اپنا علیحدہ کم شروع کر چھیاں بلیاں نال۔ چھڈ دے توں۔ استاد جی، انویسٹمنٹ نئیں ہے۔ ٹائم ہو، بلیاں نوں واپس لیاؤن the time وی ہو گیا۔ چھ بلیاں، چار بچے، میں مر گئی، بلی مارے چھالاں۔ ہائے۔ استاد جی، مرغیاں لینیاں ہیگیاں نیں، بکریاں۔ بلیاں پہلے رکھ۔ اوہ بکریاں، بلیاں لینیاں نیں استاد جی، جرمن شیفرڈ وی لینی ہیگی اے۔ کی؟ German shepherd? اوہدا بالکل ای غیرت نال تعلق کوئی نئیں، اوہ یورپین استاد جی۔ استاد جی۔ فیصل صاحب، میں جدوں آواں گا نا، اودوں جو بندا سردا ہوئے گا۔ اسیں یار لنگھدے وڑ۔ کم چ میں پیسے نئیں پاؤنے۔ نئیں، تسیں میری خاطر وی نئیں کر سکدے استاد جی؟ میں بلیاں منگانیاں استاد جی، سٹاک ای مل رہیا، یقین کرو استاد۔ تیری خاطر غیرت مار لئیے یار، توں کیسی گل کر رہیا؟ اوہ غیرت اللہ رحم کر رہیا یار توں۔ ساڈے اس کم چ پیسے پوا رہیا توں، بلیاں دے کم چ ساڈے۔ اسیں چوری کرنی اے کوئی استاد جی؟ مل لینیاں نیں۔ لو، مل۔ استاد جی، کتھے غیرت چل گئی اس بندے دی؟ مل والی گل وی کڈی کانفیڈنس نال۔ اک بلی تیری نسی آ تے توں اگوں پورا یعنی کاروبار ای اوہ شروع۔ اوئے ہوئے استاد، اک بلی بند تے 100 بلی کھلی استاد جی۔ آہو۔ استاد جی، بلی بھاویں دیکھو 5 لکھ دی ہووے، بھاویں 5000 والی، پرچہ اوہی اے 365 بی والا ای۔ استاد جی، قربانی واسطے لیلا پالیا ہووے نا، خدا دی قسم، چھری پھلے کلیجے نوں ہتھ پین۔ بلیاں جوان کر کے ویچنیاں، اللہ معاف۔ استاد جی، ایہہ نا دنیا بلی ہون تے آئی استاد۔ استاد جی، فی بلی اگر 20,000 دی اے نا۔ میں ہیرے ورگی بلی 10,000 چ لبھ جاندی اے۔ پاگل ہویا پیا۔ ہیرے ورگی۔ 10 تہاڈا تے 10 میرا۔ 20,000 دی سوہنی بلی آ جیہڑی۔ بھا جی، اج توں بعد تہاڈی بلی نسے، تہاڈی بلی گھر روے، تسیں بلیاں دا کاروبار کرو، تسیں بلیاں نوں آپ چھڈ کے آ جاؤ۔ ساڈے نال تہاڈا بلی دے چکر چ کوئی لنک نہیں ہیگا۔ ہاں، کتے ساڈے دل نوں کوئی بلی چنگی لگ گئی، ہاں، اسیں تہاڈی خدمات حاصل کر لاں گے، ادروائز سانوں ایہہ کوئی شوق نہیں۔ سوہنیا، اج توں بعد توں ساڈے ولوں بلی تے اسیں تیرے ولوں بلی۔ بلی، ہاں۔ بس۔ تیری بلی اوہ، ساڈی بلی اوہ۔ ساڈی بلی۔ امریکن پرشین ہے، بہت پیاری بلی، بہت پیاری بلی وکی بھائی۔ اوہی سچ، غیرت مند بلی دا ذکر نہیں کرے گا۔ 30,000 دی بلی تے آندیاں ہی 40,000 روپے دی۔ لو۔ یقین کرو تاں جی، 10,000 پرافٹ دے رہی اک بلی۔ تے جاندی بھاویں گھروں 2 لکھ دا زیور لے جائے، اوہ کیہڑے کھاتے چ؟ لیکن استاد جی، کر لوو مل کے، میں تہانوں کہہ رہیا، چنگے روو گے۔ کر لاں گے، بلیاں تے لیا پہلے۔ بلیاں استاد جی، میں تہانوں کہیا پیسے دوو گے تے بلیاں لیاواں گا۔ او میں کاہدے پیسے دیاں؟ پارٹنرشپ۔ میں بلیاں ویکھاں گا تے پیسے دیاں گا۔ نہیں، کھڈے نال میں اوہی کہن ڈیا واں یار، بڑا اچھا بزنس آ۔ تسیں کرو گے، تہانوں مزہ آئے گا۔ اوئے، ایہناں نوں نہیں آؤنا مزہ۔ اوہناں نہیں استاد۔ کیوں؟ ایہناں نوں کیوں نہیں آنا؟ ایہناں نے تے کم کاروبار کرنا وا۔ فون کرو سویرے ساریاں بلیاں نوں، اوہناں کہو بئی کم شروع کر لیا، آ جاؤ۔ کاہدے لئی استاد جی فون کر دئیے اوہناں نوں؟ بلیاں نوں، اوہناں کہو پیسے دیاں گے۔ استاد جی، میں ہنے تہاڈے بیٹھے بیٹھے سوچیا، میرا نہیں ضمیر اوہ نا گوارا نہیں کردا، اللہ معاف۔ کیہڑا ضمیر گوارا کرنا؟ آہ بلیاں والا کاروبار۔ فیصل یار، میری گل سن، توں اک بلی نال ہی کم شروع کر لا، کم شروع کر، کم۔ لیاؤ، 20,000 روپے دی اے۔ نہیں، نہیں، آہ جیہڑی آ تری، آہ جیہڑی آ، آؤ۔ آہ جیہڑی۔ کیہڑی؟ آہ۔ او نہیں استاد جی، ایہہ تے ہن ایہدی کوئی ویلیو نہیں رہی استاد جی۔ نہیں، ویلیو ایہدی کیوں نہیں رہی؟ ہائے ہائے۔ توں ایہدے نال کم شروع کر نا۔ اوئے، اک ہیگی نا استاد جی، میں کہندا سی دو تن ہون۔ اوئے ہوئے۔ ہاں۔ یار، ویسے ایہو جیہے بندے نال پھرنا وی نہیں چاہیدا۔ پتا کی، لوکاں نے کہنا جی ایہہ بلیاں دا کم آ تے ایہہ تے یار ایہناں دا وی ایہی ہونا۔ ایہہ گل اے۔ یار، خدا دا نام، اوکے یار۔ اوکے یار، چھڈو پرے۔